بعد كلا تے زاکرین بڑے دور تو تشریف گھننا ہے انہاں دے واسطے بھی انہاں دا بھی احساس کرنا ضروری ہے ای واسطے میں صرف یہ کجا اکسا خالق دا کرم تھیندا ہے ہو رہی زمین تے خالق دا کرم تھیندا ہے ہو رہی زمین خالق دا کرم بسم اللہ بالکل مختصر وضاحت کر رہا ہوں آون والی ایک ذات ہے کیڑے انداز دے نال آ رہے ہیں یا چیز تہاڈے سامنے پیش کر رہا ہوں تساں وی غور کرے سو بلکہ پوری کائنات غور کرے سی پتراں دے نال لے آ شیر عرض کر رہا ہوں تو بعد بھی آ قصیدہ بسم اللہ ایک منظر سامنے اپنے ذہن دے وچ گھنا سو وہ منظر میں تہاڈے ذہن دے وچ پیسا تسا اپنے تصور دے نال او منظر کو دکھائے آون والی ذات دا ایک منظر پیش کر رہا ہوں آون والی ذات کیویں آ رہی ہے ہتھ وچ لول پکار جناب امیر دی منظر وہ میں عرض کر رہا ہوں ہاتھ وچ لولف کار جناب امیر دی چہرے تو عاشقار ہے عظمت قدر دے ہاتھ وچ لولف کار جناب امیر دی چہرے تو عاشقار ہے عظمت قدر دے دس
الله ويلا وسيم الله.